فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي يسر ولا تعسر وتمم بالخير ہر قسم دی حمد و ثنا تنہائی یکتائی کبریائی بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات خاص واسطے انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام المرسلین رحمت للعالمین آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے ایمان ایک حقیقت ہے
ایمان ایک تازگی جو مسلمان دی انفرادی اور اجتماعی زندگی دے اندر انقلاب بپا کر دے، اس نو ایمان کیا جاتا ہے۔ اور جو شخص دلوں پھر اس کی تصدیق کرے، زبان دے نال اس دا اقرار کرے، عمل بالجوارے دے نال اس دا اظہار کرے، تو ایسے مومن بندے دی زندگی دے اندر اللہ رب العزت ایک حیرت انگیز لذت پیدا فرما دیں۔ میری دعا ہے کہ اللہ رب العالمین سانو سب نو ایمان دی حالت چ زندہ رکھے، جدو پھر موت دا پیغام آئے ایمان دی حالت چ دنیا تو اٹھائے جائیے۔ ایمان بندے نو نہ ڈر اور بے باک بنا دیندا ہے۔ ایمان ہوئے نا سینے چ، بندہ نہ ڈر ہوندا ہے، جرت، غیرت، ہمت، استقامت آندی ہے ایمان دے نال۔ سیدنا موسیٰ علیہ السلام انہاں دے مقابلے چ فرعون بے ایمان نے کی کچھ نہیں کیتا۔ بڑے بڑے چوٹی دے جادوگر ساحر بلائے کہ موسیٰ علیہ السلام دا تسا مقابلہ کرنا ہے۔ جادوگر کہن لگے قالوا لفرعون اَإِنَّ لَنَا لَأَجْرًا إِن كُنَّا نَحْنُ الْغَالِبِينَ، اے فرعون مقابلہ تے اسی کران گے، آئے کھلوتے ہیں، اے دس اگر اسی موسیٰ پیغمبر تے غالب آ گئے، کوئی ساڈے واسطے کوئی اجر، کوئی پروٹوکول، کوئی وزارت، صدارت، کوئی کرسی ملے گی؟ کہنے لگا قال نعم، ہاں کیوں نہیں، وَإِنَّكُمْ إِذًا لَمِنَ الْمُقَرَّبِينَ، موسیٰ تے غالب آؤ میں تانوں اپنا مقرب بنا لواں گا، انعامات اکرامات دے نال نوازے جاؤ گے۔ اچھا انہاں جو کرنا سی سارا کچھ کیتا، اپنے سوٹے رسیاں سارا کچھ سٹے نا، جدوں ہن جادو سی سپ بن گئے۔ ہن واری آئی سیدنا موسیٰ علیہ السلام دی، فَأَلْقَى مُوسَىٰ عَصَاهُ فَإِذَا هِيَ تَلْقَفُ مَا يَأْفِكُونَ، ہن موسیٰ پیغمبر نے اپنا سوٹا سٹیا تے وہ جڑے سپ دوڑ دے پھر دے سن، رسیاں دے سپ بنے سن، ڈنڈیاں دے سپ بنے سن، موسیٰ پیغمبر دا سوٹا انہاں ساریاں سپاں سپاں نو اپنے اندر لے گیا تے دیکھ دے رہ گئے۔ اے جدوں انہاں نے مندر ویکھیا تے بڑے حیران اور ششدر رہ گئے۔ اوتھے ہی کھلو کے انہاں ایک گل کیتی، کہن لگے قالوا آمنا برب العالمین رب موسیٰ و ہارون، سانو گل سمجھ آ گئی ہے، کھانے گل بہ گئی ہے، دل تے چوٹ لگ گئی ہے، آمنا برب العالمین، اسی ایمان لے کے آئے رب العالمین تے۔ کون رب العالمین؟ رب موسیٰ و ہارون، جو موسیٰ تے ہارون دا رب، اللہ اکبر۔ ہن ایمان آ گیا نا سینے چ، پہلے جادوگر سن مقابلہ کرن آئے سی۔ اچھا فرعون دی بڑی بیزتی اس نے بڑی محسوس کی تھی کہ لیان والا میں، کھلان والا میں، انعام میرے کولوں منگدے سن بندے میرے، تے پرے مجمع چ انہاں انی بیزتی کیتی ہے، اتھے کھلو کے موسیٰ دے رب تے ایمان لے آئے نے، ظلم تے اتریا، تمکی دیتی، کہنے لگا لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ وَلَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ۔ اوے تسی کی کیتا ہے؟ مخالف سمتوں لت باں پن دیاں گا، اللہ اکبر۔
اور تانوں سولی دے دیاں گا سب نو، تانوں پتہ چلے کہ کس طرح ایک حکمران دی بادشاہ دی مخالفت کری دی، لے کے کادے واسطے آیا تے تسی کی کر رہے ہو؟ ہن انہاں دے سینے چ ایمان آ گیا سی۔ ایمان بندے نو بے باک بناتا ہے، نڈر بندہ ہو جاتا ہے، وہ پھر زندہ رہے تو غازی بن کے رہتا ہے، جے مر جائے پھر شہادت دے رتبے دے فائد ہو جاتا ہے۔ یہ ہے ایمان۔ فرعون نے بڑی وڈی دھمکی دیتی، کہنے لگا مخالف سمتوں اے لت تے اے باں یا اے بازو تے اے لت کٹ دیاں گا، وڈ دیاں گا۔ اگر موسیٰ دے رب تو ایمان اپنا نہ ہٹایا، اللہ اکبر۔ ہن سنو انہاں دے سینے چ جدوں ایمان آیا تے انہاں نے کھڑک کے دڑک کے کیا فقض ما انت قاض، پنجابی جی ترجمہ ہے فرعون تیرے کولو جو ہوندا ہے کر، اسی ایمان لے آئے ہیں، اسی موسیٰ پیغمبر نو من لیا ہے، اسی رب العالمین نو پہچان گئے ہیں، اللہ اکبر، تیرے کولو جو ہوندا ہے کر، انا آمنا بربنا۔ تو ایمان اللہ سانو نصیب فرمائے۔ میرے محترم پیارے بھائیو، امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرما دینے کہ جس بندے نو ایمان دی مٹھاس ذائقہ لذت نصیب ہو جائے، سب تو بڑا اور قیمتی خزانہ ہے ایمان دی مٹھاس دا مل جانا۔ امام ابن رجب رحمت اللہ علیہ فرما دینے جس نو ایمان دی مٹھاس مل گئی انہوں ایٹومیٹک ہی پتہ چلے گا فسق فجور شرک توحید حق باطل کفر اسلام، فوراً اس نو پتہ چلے گا، حلال حرام، جس نو ایمان دی مٹھاس مل گئی۔ امام وہیب رحمت اللہ علیہ دے کولو کسی نے سوال کیتا، امام صاحب جڑا بندہ نافرمان ہے اللہ دا، اس نو بھی ایمان دی مٹھاس لذت ذائقہ نصیب ہوندا ہے؟ فرمان لگے نافرمانی دا ارادہ کرنے والا جو ہے اس نو بھی ایمان دیا ذائقہ لذت مٹھاس اللہ نصیب نہیں فرما دے۔ نافرمانی کرنا تو درکنار دور دی بات، جو نافرمانی دا ارادہ کرے اس نو بھی یہ مٹھاس نصیب نہیں ہوندی۔ تو دیکھ لو جو دنیا تے کتنے ذائقے نے، کتنیاں لذتاں نے، کتنیاں مٹھاساں نے، سب تو بہترین نفیس ترین مٹھاس لذت کیا ہے؟ ایمان دی۔ سب تو عمدہ ترین ذائقہ کیا ہے؟ ایمان دا ذائقہ۔ لو اس حوالے نال انشاءاللہ میں چند گزارشات اللہ دی توفیق خاص نال قرآن و سنت دی روشنی اندر تساں احباب دے سامنے رکھنیاں نے کہ ایمان دی مٹھاس کدوں بندے نو ملدی ہے، کیڑے کیڑے کام کرنے چاہیے نے۔ سب تو پہلا کام کہ تقدیر تے ایمان بندے دا مضبوط ہوئے، تقدیر دے بارے بندہ مکمل پر اعتماد رہے۔ تقدیر کیا ہے؟ جو کچھ ہو گیا تے جو کچھ اگے ہونا ہے تے جو کچھ اسی کر رہے ہیں، دنیا جو کچھ کر رہی ہے، یہ سارا کچھ اللہ رب العالمین نے اے زمین و آسمان نو بنان تو 50,000 سال پہلے لکھ کے اپنے کول محفوظ کر لیا سی۔ اے جو کچھ بھی ہو رہا تے جو قیامت تک ہوئے گا، یہ ہے تقدیر۔ اس تے ایمان اپنا مضبوط بناؤ، ایمان دی مٹھاس ملے گی۔ سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے نو نصیحت فرما رہے ہیں، فرمان لگے بیٹا یاد رکھنا میری بات، جو کچھ تیرے نال ہو گیا نا وہ ہو کے ہی رہنا سی، جو کچھ تینوں مل گیا ہے یہ مل کے ہی رہنا سی، تے جیڑی چیز تیرے نصیب اندر نہیں وہ تینوں مل نہیں سکتی، جو مرضی کر۔ اے عقیدہ اپنا بنا لے، اللہ اکبر۔ اسی واسطے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے سرور کائنات سید کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یکون فی امتی خسف و مسخ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک وقت آئے گا میری امت دے اندر لوگاں نو زمین دے اندر دنسا دیتا جائے گا اور شکلاں بگاڑ دیتیاں جان گیاں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اس دی وجہ کیا ہوئے گی؟ تو آپ نے فرمایا لوگ تقدیر نو جھٹلان گے، تقدیر دا انکار کرن گے، اللہ اکبر، ایمان کامل نہیں ہوئے گا، ایمان مضبوط نہیں ہوئے گا۔ تو میرے محترم پیارے بھائیوں، نفع نقصان دا مالک کون؟ اللہ۔ جو کچھ تینوں مل گیا ہے نا، اللہ دی تقسیم تے او دی رضا تے راضی رہ، تے جیڑی چیز ہتھوں نکل گئی ہے پھر بھی معاملہ اللہ دے سپرد کر، یار دے اندر کوئی خیر ہی ہوئے گی، مالک نے نہیں چاہیا تے نہیں ہویا، اللہ نے نہیں چاہیا تے نہیں ملی، اللہ اکبر۔ میرا دے اندر کی کمال ہے، میں تے کمزور ہاں، میں تے ایک انسان ہاں، او رحمان ہے، انہیں نہیں پسند کیتا میرے واسطے تو کوئی بات نہیں، یہ ہے تقدیر تے ایمان۔ جدو بندہ ایمان اپنا بنا لے پھر ایمان دی مٹھاس آدمی نو مل جاندی ہے، اللہ اکبر۔ تو میرے محترم بھائیوں، سب تو پہلا کام کہ تقدیر تے ایمان اپنا کامل رکھنا، مضبوط رکھنا، اللہ اکبر۔ کیوں؟ ایمان دا مول پینا جے، ایمان سینے اندر ہویا، ایمان چیک ہونا جے، عقیدہ چیک ہونا جے، اللہ اکبر۔ یہ اندر تڑپ کتنی ہے، تمنا کتنی ہے، آرزو کتنی ہے، خواہش یہ اندر کتنی ہے، دین اسلام دی خاطر تڑپ دا کتنا ہے، اپنے آپ نو کھپاندہ کتنا ہے، کم کاج دین اسلام واسطے کتنا کرتا ہے، یہ دی جناب لو لگن شوق محنت کتنی ہے دین اسلام واسطے، اللہ اکبر۔ جتنا عقیدہ مضبوط ہوئے گا نا تقدیر دے بارے، اتنی ایمان دی مٹھاس اللہ رب العالمین بندے نو نصیب فرمان گے۔ کتھے لکھے ہیں؟ آمنہ دے لال جناب محمد، پیار نال محبت نال درود پاک دی بہار پیدا کرو، محمد صلی اللہ علیہ وسلم دے قلب عطر تے خالق کائنات نے قرآن مجید دا نزول فرمایا ہے۔ اللہ فرما دینے وَمَنْ يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جو کتاب جو چٹھی اللہ رب رحمان نے نازل فرمائی، اللہ اکبر، بڑی بہار ہے اس قرآن چ، بڑی لذت ہے، بڑا سرور ہے، بڑا سکون ہے۔ قرآن پاک نو پڑھیا کرو ترجمے دے نال، اللہ اکبر کبیرہ۔ فرمایا جیڑا بھی بندہ ہوئے یا عورت ہوئے نیک کام کرے ہوئے او مومن، اللہ اکبر کبیرہ۔ اے عرفان بھائی آواز ذرا صاف جی کرو، سمجھ آئے، ای کو ختم کر دو بیشم۔ آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے قلب عطر تے خالق کائنات نے چٹھی پیغام ایک قرآن، اللہ اکبر کبیرہ، ایک کتاب دی شکل اندر نازل فرمایا ہے۔ فرمایا جیڑا بھی کوئی بندہ یا جیڑی بھی کوئی بندی نیک کام کرے ہووے مومن، ایمان دا ہونا شرط ہے۔ فرمایا فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ ایسے بندیاں نو اسی جنت دے وارث بناواں گے، اللہ اکبر کبیرہ۔ جنت ایمان والیاں دی ہے، جنت توحید والیاں دی ہے، جنہ دے عقیدے مضبوط نے، جنہ دے عقیدے دے اندر خلل نہیں، اللہ اکبر کبیرہ۔ لہذا میرے محترم پیارے بھائیوں، ایمان دی مٹھاس چاہندے ہو، ایمان دا ذائقہ چاہندے ہو، ایمان دی لذت چاہندے ہو، سرور چاہندے ہو، تے پہلا کام کی کرنا ہے؟ تقدیر تے ایمان اپنا مضبوط رکھنا ہے، ایمان اپنا ٹھیک رکھنا ہے، عقیدہ پختہ رکھنا ہے، اللہ اکبر کبیرہ۔ مینوں جو مل گیا ہے اے رحمان نے میری قسمت اندر لکھیا ہویا سی، جیڑا مینوں نہیں ملیا اے دے اندر کوئی خیر ضرور ہوئے گی، اللہ اکبر کبیرہ۔ تے دوسرا کام کی کرنا ہے؟ لوگاں دے نال محبت صرف اللہ دی رضا دی خاطر کرنی ہے، لوگاں نو راضی کرنے واسطے نہیں، اللہ اکبر کبیرہ۔ ایک دوسرے دے نال ملنا ورتنا ہے تے صرف رحمان دی رضا واسطے، اللہ راضی ہو جائے، اللہ خوش ہو جائے، اللہ اکبر کبیرہ۔ اللہ ذو جلال ساڈا ملنا جلنا تے اٹھنا بیٹھنا دین والا بنا دے، سنت والا بنا دے، شریعت والا بنا دے، قرآن والا بنا دے، اللہ اکبر کبیرہ۔ دوسرا کام اے وے جڑا بندہ لوگاں دے نال اللہ نو راضی کرن دی خاطر ملدا جلدا ہے، اللہ ذو جلال ایسے بندے نو
ایمان دا ذائقہ نصیب فرما دیندے نے، ایمان دی مٹھاس نصیب فرما دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ قیامت دا دن ہوئے گا، خالق کائنات ارشاد فرمان گے این المتحابون بجلالی، کتنے نے میری خاطر آپس سے اندر محبت پیار کرنے والے؟ اللہ اکبر۔ خالق کائنات خود اعلان فرمان گے الیوم اذلہم فی ذلی یوم لا ذل الا ذلی۔ اللہ فرمان گے اج دے دن میں ایسے بندیاں نو اپنا سایہ نصیب کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اس دن خالق کائنات دے عرش دے سائے دے علاوہ کوئی سایہ نہیں دے ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ رحمان سایہ کنہاں نو نصیب فرمائے گا؟ جڑے بیندے نے تے اللہ دی خاطر، جڑے اٹھ دے نے تے اللہ دی خاطر، ایک دوجے نو ملدے نے تے اللہ دی خاطر، کوئی مطلب نہیں، کوئی مفاد نہیں، کوئی غرض نہیں، کوئی لالچ نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دوجے کو آندے جاندے نے، مجلساں لگاندے نے، ایک دوسرے دیاں زیارتاں کردے نے، صرف رحمان نو راضی کرن دی خاطر۔ اللہ اکبر کبیرہ۔ ایسے بندیاں دے بارے رحمان خود فرمان گے این المتحابون بجلالی، کتھے نے میرے پیارے بندے جڑے میری جلالت دی خاطر میں لوگاں دے نال پیار کریا کردے سن۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یار سیدنا معاذ بن جبل۔ عرفان سپیکراں لوگ گل رہ گئی ہے، چلو اللہ تیری محبت قبول فرمائے، ان چلا ذرا تھوڑا جہا گل سنا لی اللہ دی توفیق خاص نال۔ آمینہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دا یار سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دمشق دی جامعہ مسجد اندر تشریف فرمانے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا ابو ادریس خولانی رحمت اللہ علیہ بڑے مشہور تابعی گزرے نے، فرماتے نے میں بھی دمشق دی جامعہ مسجد اندر گیا، ویکھیا ایک نوجوان خوبصورت بڑا ہے، داڑھی چہرے تے پھپائی ہوئی ہے تے جناب دمشق دے مسجد دے سین اندر بیٹھا ہویا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے سیدنا ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرما دینے میں ایک بڑا عجیب و غریب منظر ویکھیا کہ اس نوجوان دے اردا گرد لوگ بڑے کٹھے ہوئے نے تے لوگ سوالات پہ کر دینے۔ اللہ اکبر۔ تے سوالاں دے جواب سیدنا معاذ بن جبل دین دے پینے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جڑا جواب سیدنا معاذ دیندے نے لوگ بڑے مطمئن ہو جاندے نے، جواب بڑا اچھا دیندے نے، اچھے انداز نال جواب دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرمان لگے میں لوگاں نو پوچھیا یار ہے نوجوان کیڑے عالم دین کیڑا ہے؟ تے لوگاں مینوں دسیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ابو ادریس خولانی فرمان لگے میرے دل اندر سیدنا معاذ بن جبل دی محبت بیٹھ گئی، میں دل اندر خیال لے کے آیا کہ سیدنا معاذ نو ملا۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن فرما دینے لوگاں دا رش بڑا سی، جمع غفیر بڑا سی۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرما دینے میں ایک ارادہ کیتا ہے کہ کل مسجد دے اندر جاواں گا نماز تو کافی ٹائم پہلے۔ اللہ اکبر کبیرہ۔ ہوتے سیدنا معاذ نو سب تو پہلے میں مل لواں گا، میری ملاقات ہو جائے گی۔ سیدنا ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماتے نے کل دا ٹائم میں بنا کے گیا، اگلے دن میں مسجد دے اندر اذان نماز تو کافی دیر پہلے گیا کہ ان سیدنا معاذ آن گے تے پہلے پہلے میں مل لواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماتے نے جدو میں مسجد دے اندر گیا میرے تو پہلے بڑا کڑیل خوبصورت نوجوان نماز پہ ادا کردا ہے، جدو میں انہاں دا چہرہ مبارک ویکھیا تے سیدنا معاذ بن جبل سن رضی اللہ تعالیٰ عنہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ساتھی صحابی، میرے تو بھی پہلے مسجد دے اندر۔ اللہ اکبر کبیرہ۔ تے جدو سیدنا معاذ نے 2 رکعتاں پڑھ
کے سلام پھیریا نا ابو ادریس خلونی اے نے ایمان والے اللہ والے جنہ دا دل مسجد لگتا ہے اللہ اکبر کبیرہ ابو ادریس خلانی رحمت اللہ علیہ فرما دینے جدو پیارے معاذ نے سلام پھیریا میں دوڑ کے اگے ہویا تے کیا واللہ انی لا احبکا اللہ دی قسم ہے معاذ میں تیرے نال پیار کرنا مینوں تیرے نال بڑی محبت ہے مینوں تیرے نال بڑی عقیدت ہے اللہ اکبر کبیرہ تے سیدنا معاذ نے میرے کپڑے دا پلو پکڑ لیا آپ فرماتے نے واقعی تینوں میرے نال پیار ہے ہاں معاذ مینوں تواڈے نال محبت بڑی ہے تے سیدنا معاذ فرماتے نے بیٹھ جا پھر سن آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ خالق کائنات ارشاد فرماتے نے وجبت محبتی للمتحابین فیا والمتجالسین فیا والمتزاورین فیا اللہ فرماتے نے ایسے بندیاں تے میں رحمان دی محبت واجب ہو جاندی ہے جڑے ایک دوسرے نال پیار میں رحمان دی خاطر کر دینے ایک دوسرے کول دینے تے میں رحمان دی خاطر ایک دوسرے تے خرچہ کر دینے تے میں رحمان دی خاطر ایک دوجے نو کھانا دعوتاں تے بلا دینے تے میں رحمان دی خاطر اللہ اکبر کبیرہ لہذا میرے محترم پیارے بھائیوں ایمان دی مٹھاس چاندے ہو ذائقہ چاندے ہو لطف چاندے ہو اللہ اکبر کبیرہ لذت چاندے ہو تے دوجا کام کی کرنا ہے ایک دوسرے نال محبت صرف اللہ واسطے کرنی ہے کوئی مطلب نہیں ہونا چاہیے کوئی لالچ نہیں ہونا چاہیے کوئی غرض و غایت نہیں ہونی چاہیے رحمان راضی ہو جائے اللہ اکبر ایک دوجے نو السلام علیکم کر لیا کرو بلکہ بڑھ چڑھ کے کریا کرو سب تو پہلے کریا کرو کیوں اسی تے اللہ واسطے سلام لینا ہے اسی تے اللہ واسطے ملاقات کرنی ہے ملے گا کی آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے ایسے بندے نو اللہ ذوالجلال ایمان دی مٹھاس نصیب فرما دینے ایمان دا ذائقہ نصیب فرما دینے اللہ اکبر کبیرہ دو کم گن دے جایا جے تے تیسرا کم کیڑا بندہ کرے جدے نال ایمان دی مٹھاس نصیب ہوندی ہے ساری کائنات تو ود کے جڑا آمنہ دلال محمد نال پیار کرے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے نال محبت دا عقیدت دا احترام دا پیار دا جذبے دا ولولے دا اظہار کرے اللہ اکبر کبیرہ کی مانا جانتے جا سکتی ہے محمد عربی دی بات آنچ نہیں آنی چاہیے دی صلی اللہ علیہ وسلم جان جاندی ہے تے جائے نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان نہ جائے جان جاندی ہے تے جائے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام دی گستاخی گوارا نہیں گستاخی پیغمبر دی برداشت نہیں کیوں سب نبیاں تے رسولاں دے امام سونیا ہر نوری خاکی تیرا غلام سونیا کیڑا کم تیجا کرنا ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال ساری کائناتوں کل کائناتوں بڑھ کے ود کے چڑھ کے محبت کرنی ہے اللہ اکبر کبیرہ ایمان دی مٹھاس مل جائے گی ایمان دا ذائقہ مل جائے گا ایمان دی لذت مل جائے گی اللہ اکبر کبیرہ ہر نوری خاکی تیرا غلام سونیا سب نبیاں تے رسولاں دے امام سونیا تو جو رکھی کلمہ پڑھ کے ایک وار جن تینوں تکیا سونے مصطفیٰ علیہ السلام جی کلمہ پڑھ کے ایک وار جن تینوں تکیا جے سمجھ آئی تو سبحان اللہ دی چھال پائی کلمہ پڑھ کے ایک وار جن تینوں تکیا جہنم ہو گئی او دیتے حرام سونیا جہنم ہو گئی او دیتے حرام سونیا ہر نوری خاکی تیرا غلام سونیا سب نبیاں تے رسولاں دے امام سونیا گستاخی کردہ جیڑا تیری توجہ توہین کردہ جیڑا تیری بے ادبی کردہ جیڑا تیری نالے خاکے چھا
چھاپدا توہین کردے جیڑا تیری نال خاکے چھاپدا کھچ دیواں میں کٹ دیواں میں وڈ دیواں میں اس کافر دی زبان سونیا آمینہ دلال جناب محمد پیار نال تڑپ کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنی ہے اللہ اکبر کبیرہ کل کائنات تو ود کے بڑھ کے کیوں آمینہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال ساری کائنات تو ود کے محبت کرانگے احترام کرانگے اللہ ذو جلال ایمان دا ذائقہ نصیب فرما دے گا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ اللہ اکبر کبیرہ آؤ میں نبی پاک علیہ السلام دی تے سیدنا عمر دی گل سناواں ایک دن میری تیری سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے تے نال سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے اللہ اکبر کبیرہ عظیم الشان ہستیاں جاندیاں نبی پاک علیہ السلام دے ہاتھ مبارک اندر میرے پیارے عمر نے اپنا ہاتھ مبارک دے دیتا جویں دو یار سجن بیلی جاندے نے پیار محبت نال اللہ اکبر اس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا رہے نے سفر ہوندا پیا تے سیدنا عمر جا رہے نے جاندیاں چلدیاں چلاندیاں آمینہ دلال علیہ السلام بولے میری سرکار علیہ السلام نے موتی رولے میرے محبوب کریم علیہ السلام فرما دینے عمر پیارے چل سفر ہوندا پیا ایک گالتے دس یار تینوں میرے نال پیار کننا ہے محبت کننی ہے احترام کننا ہے عقیدت کننی ہے اللہ اکبر کبیرہ سیدنا عمر فرمان لگے سونیا ساری کائنات تو ود مینوں تہاڈے نال پیار ہے لیکن اپنی جان تو ود کے نہیں اللہ اکبر کبیرہ توجہ رکھی جملیاتے ساری کائنات تو بڑھ کے میں عمر نو تاڑے نال پیار ہے لیکن اپنی جان تو ود کے نہیں اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے جواب سڑیا نا سیدنا عمر دا آپ فرما دینے اے عمر پھر تے اجے ایمان ہی مکمل نہیں اللہ اکبر کبیرہ عمر پیارے انجتے گل نہیں پڑھنی تے سیدنا عمر فرما دینے سوڑیاں جے اے ایمان دی گل لے پھر میری محبت سنو جے اے ایمان دی گل لے پھر میری عقیدت سنو ساری کائنات تو ود کے عمر نو اپنی جان تو ود کے پیارے تے تسا محمد رسول اللہ نال صلی اللہ علیہ وسلم سوڑیاں جان جا سکتی ہے تواڈی بات تے آنچ نہیں آن دیاں گا اللہ اکبر کبیرہ جو سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے اتنی بات ارشاد فرمائی نا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دینے الآن یا عمر الآن یا عمر عمر ہونے ایمان مکمل ہویا جے ہون گل بن گئی ہے اللہ اکبر کبیرہ پھر کی پتہ چلیا ایمان دی مٹھاس جاندے ہو مل کے بولو ساری کائنات تو ود کے پیار محمد رسول اللہ نال کرنا چاہیے دے نا آمینہ دلال علیہ السلام دے نال ساری کائنات تو ود کے محبت کرنی چاہیے دی اللہ اکبر کبیرہ ایک اور واقعہ سناواں بڑا پیارا سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میری تیری سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بڑا پیارا یار اللہ اکبر مشرقین مکہ نے پیارے خبیب نو پکڑ لیا قید کر لیا تے جناب بڑا ڈرایا تمکایا کہن لگے خبیب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل چھڑ دے آپ دا نعرہ چھڑ دے آپ دا کلمہ چھڑ دے آپ دا آنکھا مننا چھڑ دے آپ دے پیچھے چلنا چھڑ دے اللہ اکبر کبیرہ آپ دا لڑ خبیب چھڑ دے تے سیدنا خبیب فرما دینے جان جا سکتی ہے محمد عربی نال غداری نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم جانتے جا سکتی ہیں نبی پاک علیہ السلام نال بے وفائی نہیں ہو سکتی اللہ اکبر کبیرہ تے کہن لگے خبیب تینوں سولی دے دیاں گے اللہ اکبر کبیرہ تینوں پھانسی دے پھندے تے چڑھا دیاں گے چل خبیب اتنی گل کہہ دے خبیب اتنی گل پکار دے کہ کاش آج میری جگہ تے میرے پیر و مرشد محمد ہوندے صلی اللہ علیہ وسلم اے خبیب اسی نبی
کریم صلی اللہ علیہ وسلم نو کیڑا پھڑ لینا ہے، اسی انہاں نو کیڑا سولی دے دینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ خبیب اتنی گل کہہ دے کہ میری جگہ تے کاش اج محمد رسول اللہ ہوندے صلی اللہ علیہ وسلم تے تیری خلاصی ہو جائے گی، تینوں چھڑ دیاں گے۔ سیدنا خبیب فرما دے نے کافروں بے ایمانو اپنی زباناں بند کرو، تسی تے آندے ہو اتنی گل کہہ دے کہ میری جگہ تے سولی تے محمد رسول اللہ ہون صلی اللہ علیہ وسلم، مینوں تے اتنا گوارا نہیں آمنہ دلال دے قدمہ پاکا دے اندر کنڈا بھی لگ جائے، میں خبیب نو تے اتنا بھی گوارا نہیں۔ کی پتہ چلیا ساری کائنات تو ود کے پیار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال کرنا ہے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تو آپ دی بات تو اللہ اکبر سب کچھ لٹا دیتا ہے، تن من دن قربان کر دیتا ہے صحابہ کرام نے۔ ساڈا بھی عقیدہ اے وے، اہل سنت دا موقف اے وے، اہل حدیث دی گل اے وے، اللہ اکبر کبیرہ۔ ساڈا سارے مسلمانہ دا عقیدہ اے وے کہ جان جا سکتی ہے محمد عربی دی بات نہیں چھڑاں گے، اللہ اکبر کبیرہ۔ جان دی بات لگا دیاں گے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک تے آنچ نہیں آن دیاں گے، اللہ اکبر۔ کیوں؟ نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، سارے نہ بولو جنوں سمجھ آئی ہے کھڑک کے کہے سبحان اللہ۔ نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، اسی مصطفیٰ علیہ السلام اسی سونے مصطفیٰ علیہ السلام دے پیچھے کیوں چلے ہیں؟ اسی دعوت میسر پیغام خیال ذہن فکر آپ جیسا لوگاں دا کیوں بنا رہے ہیں؟ نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، صحیح سالم ہویاں اکھاں، توجہ رکھی، صحیح سالم ہویاں اکھاں، علی پاک دے بارے دساں، صحیح سالم ہویاں اکھاں، علی پاک دے بارے دساں، لب لگیا ختم ہوئی پھر پیڑ وکھا مینوں، لب لگیا ختم ہو تڑپ جاؤ لہلہا جاؤ، گل ساری کائنات تو سونے تے منمونے دی کر رہے ہیں جنہ دا نام پاکی ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ صحیح سالم ہویاں اکھاں، کڈا میٹھا جملہ ہے، صحیح سالم ہویاں اکھاں، علی پاک دے بارے دساں، لب لگیا ختم ہوئی پھر پیڑ وکھا مینو، نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ اور توجہ، زما دزدی علاج لی آیا سی، زما دزدی علاج لی آیا سی، انہیں اپنا ہی کرایا سی، خطبہ سن دیا کلمہ پڑھے، تو جو خطبہ سن دیا کلمہ پڑھے، ایسی تقریر وکھا مینو۔ اور ساڑی تقریر دوسرے تیسرے سن لین تو آندے نے نیڑے نہ لگیا جے، بڑے بد زبان نے گل کرن دا پتہ نہیں۔ قربان جاواں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو دشمن بھی سن دے سن تے آندے سن جھوٹا نہیں ہے، اللہ اکبر کبیرہ، ضرور سچا پیغمبر ہے۔ دشمن بھی سن دے سن تے مصطفیٰ علیہ السلام نو دوروں ویکھ کے کہہ جاندے سن جا الصادق جا الامین، او سچا ویکھنا تے او آ گیا جے، امانت دار ویکھنا ہے تے او آ گیا جے، اللہ اکبر کبیرہ۔ لہذا میرے محترم پیارے بھائیو، ساری کائنات تو ود کے پیار محمد عربی دی ذات نال کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اچھی ذات اللہ دیئے، اچھی ذات اللہ دیئے، کائنات اللہ دیئے، اچھی ذات اللہ دیئے، کائنات اللہ دیئے،
برائیاں نو اچھائیاں وچ بدلے، برائیاں نو اچھائیاں وچ بدلے، ایسا قدیر وکھا مینو نبی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ مل کے بولو، آپ علیہ السلام جیسا سونا نہ آیا تے نہ قیامت تک آنا ہے، نہ کسے ماں نے جنیا تے قیامت تھا کسی نے جڑنا بھی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ تاں پیار نبی پاک علیہ السلام نال کرنا ہے، ساریاں تو ود کے کرنا ہے۔ ملے گا کی خالق کائنات ایمان دی مٹھاس، لذت، ذائقہ، سرور، اللہ اکبر، لطف نصیب فرما دینے گے۔ وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ۔ ایمان والی گل بھولتے نہیں گئے۔ اللہ اکبر کبیرہ۔ جے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت سینے چ موجود ہے، پھر ایمان موجود ہے، پھر ایمان دی مٹھاس بھی تینوں ملے گی، ذائقہ بھی نصیب ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تین تے چوتھا کام کی کرنا ہے؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ کفر اندر جان نو اس طرح ناپسند جاندا نا، کفر اندر جان نو جس طرح آگ اندر جانا انہوں ناپسند ہے، اس طرح کفر اندر جانا ناپسند کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے مدنی سرکار علیہ السلام فرماندے نے ایسے بندے نو بھی اللہ ذو جلال ایمان دی مٹھاس نصیب فرما دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایمان دا ذائقہ نصیب فرما دیندے نے، ایمان دی لذت نصیب فرما دیندے نے۔ ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے رضی اللہ تعالیٰ نو، ہرکل بادشاہ عیسائیاں دا، اس نے ابو سفیان اپنے دربار چ بلایا۔ اللہ اکبر۔ ہرکل بادشاہ بھی کافر، ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے، وہ بھی اجے کافر، تے سامنے ابو سفیان کھڑا ہے۔ ہرکل بادشاہ کہنے لگا ابو سفیان اے دس جو روزانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ دے نے، وہ ود رہے نے کہ گھٹ رہے نے؟ سوال دیکھو، ابو سفیان جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ رہے ہیں انہاں دی تعداد کم ہو رہی ہے یا بڑھتے چڑھتے جا رہے ہیں؟ جماعت تعداد بڑھتی جا رہی ہے۔ اللہ اکبر۔ تے ابو سفیان آندے نے ہرکل گھٹتے نہیں ہوتے، دن با دن ودتے جا رہے ہیں، گھاٹا نہیں ودتے جا رہے ہیں۔ اللہ اکبر۔ تو ہرکل بادشاہ نے گل سنی نا، کہنے لگا کذالک امر الایمان حتی یتم۔ اے تے ایمان ہے۔ گواہی کون دے رہا؟ کافر۔ کہنے لگا اے ایمان ہے۔ تے اگلا سوال، اے ابو سفیان جنہ مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا ہے، کدی آپ نو چھڈ کے بھی گئے نے؟ دھوکھا بھی دیتا ہے؟ کدی غداری بھی کیتی ہے؟ تے ابو سفیان آندا دھوکا دینا تے درکنار ہوتے پیغمبر تو جانا نچھاور کر دیندے نے، ہوتے جانا قربان کر دینے۔ اللہ اکبر۔ تے ہرکل بادشاہ نے پھر بڑی پیاری گل کیتی، آندا ہے کذالک الایمان۔ ایمان اینو کیا جاندا ہے، ایمان جو سینے اچ رچ بس جائے پھر بندہ ڈولدا نہیں، بندہ چھڈ کے جاندا نہیں، بندہ مرتد ہوندا نہیں، بندہ دھوکھا دیندا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، کفر نو اس طرح ناپسند جاننا ہے جس طرح بندہ آگ چ جانا پسند نہیں کردا۔ آمینہ دلال علیہ السلام فرما نے ایسے بندے نو اللہ ذو جلال ایمان دی مٹھاس نصیب فرما دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے بلال حبشی رضی اللہ تعالیٰ نو کافراں نے، بے ایماناں نے، ظالماں نے، مشرکاں نے کی کچھ نہیں کیتا میرے پیارے بلال نال۔ اللہ اکبر۔ روز تکلیفاں، روز اذیتاں، روز پریشانیاں، تے جدوں آزاد کروا لینا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو تشریف فرمانے۔ میرے پیارے بلال تشریف فرما۔ پیارے ابوبکر پوچھن لگے اے یار بلال اتنیاں تکلیفاں تینوں دیندے رہے بے ایمان امیہ ورگے، اللہ اکبر، تپ دی ریت اتے بھاری بدنی پتھر تپ دے کولے بلال کس طرح برداشت ہوندا رہیا؟ سیدنا بلال دا جواب سنیا جے تے تیرا سینہ ٹھر جائے گا، موضوع سمجھ آئے گا۔ پیارے بلال فرما دینے پیارے صدیق میں دساں تے کی دساں، جدوں مینوں سزاواں دیندے سن میں انہاں دی سزا دے اندر اپنے ایمان دی مٹھاس دی آمیزش کر دیندا سی۔
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸਜ਼ਾਵਾਂ ਅੰਦਰ ਆਪਣੇ ਈਮਾਨ ਦੀ ਮਿਠਾਸ ਮਿਲਾ ਦਿੰਦਾ ਸੀ। ਤੇ ਐ ਸਿੱਦੀਕ ਜੀ ਥੋੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਈਮਾਨ ਦੀ ਮਿਠਾਸ ਉੱਭਰ ਕੇ ਉੱਤੇ ਆ ਜਾਂਦੀ ਸੀ। ਪਿਆਰੇ ਸਿੱਦੀਕ ਮੈਨੂੰ ਤੇ ਇਲਮ ਹੀ ਨਹੀਂ ਉਹ ਕੀ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਇਲਮ। ਪੜੋ ਪਿਆਰੇ ਬਿਲਾਲ ਨੂੰ, ਤਪਦੀ ਰੇਤ, ਤਪਦੇ ਕੋਲੇ, ਭਾਰੀ ਪੱਥਰ ਸੀਨੇ ਤੇ ਉਤੋਂ ਉਮਈਆ ਬੇਈਮਾਨ ਕੋੜੇ। ਬਿਲਾਲ ਅੱਲਾਹੁ ਅਹਦ ਨਾ ਕਹਿ। ਇਹ ਕਿਹਾ ਸੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਿਸ ਚੀਜ਼ ਨੇ ਹੌਸਲਾ ਦਿੱਤਾ? ਈਮਾਨ ਦੀ ਮਿਠਾਸ ਨੇ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਈਮਾਨ ਦੀ ਮਿਠਾਸ ਮਿਲ ਜਾਏ ਬੰਦਾ ਜੇਲਾਂ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਹੱਥ ਘੜੀਆਂ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਸੂਲੀ ਦੇ ਫੰਦਿਆਂ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਜਦੋਂ ਈਮਾਨ ਮਿਲ ਜਾਏ ਫਿਰ ਬੰਬਾਂ ਦੇ ਧਮਾਕਿਆਂ ਦੀ ਪਰਵਾਹ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਜਦੋਂ ਈਮਾਨ ਮਿਲ ਜਾਏ ਫਿਰ ਬੰਦਾ ਜਾਬਿਰ ਜ਼ਾਲਮ ਹੁਕਮਰਾਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਲਮਾ ਹੱਕ ਕਹਿ ਦਿੰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। अल्लाह का नाम लेता हूँ, अल्लाह का नाम लेता हूँ, सुकून कल्ब मिलता है। अल्लाह के इस दीवाने को अल्लाह का नाम काफ़ी है। तपती रेत पर, तवज्जो फरमाया जे, तपती रेत पर मेरे प्यारे बिलाल दे अल्फाज, तपती रेत पर लेट कर बोले बिलाल हबशी, तपती रेत पर लेट कर बोले बिलाल हबशी की हजारों गम मिटाने को अल्लाह का नाम काफ़ी है। हजारों गम मिटाने को अल्लाह का नाम काफ़ी है। गमों की धूप हो या फिर हवाएं तेज़ चलती हो, गमों की धूप हो या फिर हवाएं तेज़ चलती हो, मेरे इस आशियाने को अल्लाह का नाम काफ़ी है। ईमान, अल्लाह सानू ईमान दी मिठास नसीब फरमाए। रोमिया ने ना सैयदना अब्दुल्ला बिन उज़ाफ़ा रज़ी अल्लाह ताला ने गिरफ्तार कर लिया, कैदी बना लिया। अल्लाह अकबर। ते सारे रोमी ईसाई इकट्ठे होके आए, दीगर होर मुसलमान भी कैदी बनाए सन। ते बड़ा वड्डा कड़ाया तेल दा मंगवाया, तेल फुल गर्म किया, तपाया। जदों सुरख हो गया ना ते दूसरे मुसलमान कैदी एक एक खोल के कड़ाए दे विच सुट रहे ने। अल्लाह अकबर कबीरा। ये हड्डियां अलग तैर रही ने, गोश अलग हो जाता है मुसलमाना दा, साथियां दा, सहाबियां दा, मुजाहिदीन दा। अल्लाह अकबर। ते एक ईसाई बेईमान अगे वधिया, अब्दुल्ला नू आके कहन लगा, अब्दुल्ला तनस्सर, ईसाई हो जा। आप फरमान लगे, जान जा सकती है, ये सौदा नहीं हो सकता। जान जा सकती है, मुहम्मद अरबी दे नाल गद्दारी नहीं हो सकती सल्लल्लाहु अलैहि वसल्लम। दूसरे मुसलमानों को कड़ाया के अंदर सुटिया जा रहा, वारी बार देखा कि हड्डियां अलग, गोश्त अलग। अल्लाह अकबर। तेल सुरख। ते कहन लगे, अब्दुल्ला देख तेरा अंजाम हशर होना जे। डराया धमकाया। थोड़ी देर के बाद ना सैयदना अब्दुल्ला अल्लाह अकबर रो पे, अखा चो आंसू। ते ईसाई आपस के अंदर गलबात, और रो पिया, हिल गया, गल बन जानी है, डर गया। ते सैयदना अब्दुल्ला फरमाते ने, जवाब सुनी, सैयदना अब्दुल्ला फरमाते ने, रोण इस गल दा नहीं कि मैं हुण मर जाना, मैनू कड़ाए चो सुट देना। रोण ते इस गल दा है, अज मेरे कोल एक जान है, काश 100 जाना भी हुंदियां दीन इस्लाम तो कुर्बान करता जांदा। अज ते एक के इनू की कहते ने, ईमान। अज ते एक के 100 भी होंदियां, एक एक करके मुहम्मद अरबी तो वार देंदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ईसाइयां ने जवाब सुनिया तो फिर अपनी पै गई। कहने लगे, तनस्सर, ईसाई हो जा, जान छुट जाएगी, खलासी हो जाएगी। अल्लाह अकबर। सख्ती की थी। फिर 2-4 अगे बढ़े, कहने लगे, कुछ ना को नरमी करके देखो, अब्दुल्ला ईसाई हो जा, अपनी बेटी की शादी तेरे नाल कर देंगा। फरमान लगे, माफल ना, रख अपनिया बेटियां कोल। एक और अगे वधिया, कहने लगा, अब्दुल्ला ईसाई आ जा,
اپنی بادشاہ دے اندر تینوں شریک کر لواں گا۔ پیارے عبداللہ فرماندے نے ما افعل، کروڑوں لکھوں بادشاہ ہون، میں ایک ایک کر کے دین اسلام تو قربان کرتا جاواں۔ اللہ اکبر کبیرہ۔ خیر تھوڑی دیر دے بعد نا ایک عیسائی بولیا، کہن لگا عبداللہ چل پھر میرے متھے دا بوسہ لے، تینوں آزاد کراں۔ ہیچ نیچا دکھانا چاہتا سی نا، کہنے لگا عبداللہ متھے دا بوسہ لے۔ آپ فرماندے نے جان جا سکتی ہے میں عیسائی دا متھا کیوں چما، وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ او انسا وهو مؤمن فاولئک یدخلون الجنۃ ولا یظلمون نقیرا۔ جان جا سکتی ہے، انج نہیں ہونا۔ عیسائی بڑے سیانے سن، انہاں آپس مشورہ کیتا، گٹھ جوڑ کیتا کہ ایک مسلمان دوسرے دے بارے تڑپ دے کلب دے بڑے نے، ایک مسلمان پریشان ہوئے دوسرے سارے پریشان ہو جاندے نے۔ اللہ اکبر۔ عیسائی اگے ودیا، کہن لگا عبداللہ میرے متھے دا بوسہ لے لے، او تیرے جڑے 80 ساتھی نے انہاں نوں بھی رہا کر دیاں گا، تیری بھی جان چھوڑ جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ ہن میرے پیارے عبداللہ نے سوچیا ایک بوسے دی وجہ تو 80 دی جان چھوڑ دی پئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے تے سبق احمد مجتبہ نے دیتا ہے، اے تے تربیت محمد مصطفیٰ نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ سیدنا عبداللہ ان تیار ہوئے، مجبوراً ایک بوسہ لیا، انہاں 80 دی بھی جان چھوٹ گئی، اپنی بھی چھوٹ گئی۔ انہاں سارے ساتھیاں نو لے کے سیدھا امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دربار مبارک دے اندر آندا ہے۔ فقام الیہ عمر فقبل راسہ۔ دیکھو جنہ دین اسلام تے قربانیاں دیتیاں نے، اللہ ذوالجلال نے شانہ بھی تے عطا فرمائیاں نے، پروٹوکول بھی تے رحمان نے عطا فرمائے نے۔ سیدنا عمر دے کول 80 بندیاں نو جناب عبداللہ لے کے آئے، سارا معاملہ واقعہ بیان فرمایا ہے۔ فقام الیہ عمر، امیر المومنین سیدنا عمر کھڑے ہوئے، فقبل راسہ، میرے عبداللہ بن اضافہ دے متھے دا بوسہ لیا، شاباش دیتی تے پیارے عمر فرما دینے عبداللہ آج تو کام بڑا ہی چنگا کر کے آیا ہے۔ اللہ سانو اے ایمان نصیب فرما دے، جدو ایمان دی مٹھاس مل جاندی ہے نا بندے نو، اور پھر سینے کھلے بندہ کر دیتا، مار گولی جان جا سکتی ہے، کفر اندر جانا نہیں، جان جا سکتی ہے کافران الیاری لانی۔ وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ پنجواں تے آخری کام، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے شاہ فرمایا ذاق طعم الایمان من رضی باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی صلی اللہ علیہ وسلم۔ آمنہ دلال علیہ السلام فرماتے نے ایسے بندے نے ایمان دا ذائقہ چکھ لے ہے، ایمان دی مٹھاس ایسے بندے نو مل گئی جیڑا اللہ دے رب ہون تے راضی، دین اسلام دے دین ہون تے راضی، تے نبی پاک علیہ السلام فرما دے نے میرے نبی ہون تے راضی، کی مطلب آخری نبی ہون تے راضی۔ ذرا مل کے محبت دا اظہار کرو، ہن قیامت آ سکتی ہے نواں نبی آڑا نہیں، جڑا اس عقیدے تے راضی رہے ذاق طعم الایمان، ایسے بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا۔ اللہ اکبر کبیرہ۔ کیڑے نبی دی گل جنہ دے بارے رحمان فرما دے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ آخری نبی کون نے؟ ختم نبوت دا تاج پہن کے کون آئے نے؟ اللہ اکبر کبیرہ، جنہ دے بارے رحمان اعلان فرما رہے نے، فرمایا نون والقلم وما یسطرون۔
ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ کہڑے نبی تے راضی اللہ اکبر، جڑے آدم دے نبی، جڑے نوح دے امام، جڑے موسیٰ دے امام، جڑے عیسیٰ دے امام، جڑے یوسف دے امام، جڑے یونس دے امام، کل نبیاں دا امام تے ساری کائنات دا سردار کون؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے جڑا راضی ہو جائے، اللہ اکبر کبیرہ، فتنیاں دا شکار نہ ہوئے، ادھر ادھر نہ جائے، ڈگمگائے نہ، اللہ اکبر، ختم نبوت جان دے دے وے، محمد عربی صلی اللہ علیہ وسلم دے آخری نبی ہون تے گلا کٹوا دے وے، ایسے بندے نو ذاقت طعمل ایمان، اللہ ذو جلال ایمان دی مٹھاس نصیب فرما دے نے۔ کیڑے پیغمبر دی گل؟ طٰہٰ دی شان والیا، فلکاں تے جان والیا، فلکاں تے جان والیا، تذکرے نعام تیرے، تذکرے نعام تیرے۔ آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دی گل لوگاں نو سنائیے نا، لوگ تڑپ جاندے نے، سینے ٹھر جاندے نے، درود دیاں چھلاں پیندیاں نے، تے قادیانی بے ایمان دی گل کریے تے لعنتاں ہی لعنتاں۔ او تو نبی کیویں؟ نبی تے سونا ہوندا ہے، تیری تے ایک آنکھ ہی کوئی نہیں۔ میں نبی ہاں، عزم بالجزم کرو انشاءاللہ ختم نبوت آج آنے دیاں گے نہیں۔ طٰہٰ دی شان والیا، فلکاں تے جان والیا، تذکرے نعام تیرے، تذکرے نعام تیرے۔ کتے جمعہ جی، کتے جلسے جی، کتے درس، کتے فجر جی، کتے زور جی، کتے عصر، کتے مغرب، کتے عشاء، کتے جنازہ، کتے جمعہ، اللہ اکبر، کتے حج جی، کتے عمرہ، کتے مکے، کتے مدینے، کتے پاکستان، کل کائنات تذکرے نعام تیرے، تذکرے نعام تیرے، ہندے صبح و شام تیرے، تذکرے نعام تیرے، ہندے صبح و شام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا، فلکاں تے جان والیا۔ اور تڑپن والا جملہ جے، کڈا اچا نام تیرا، اعلیٰ خاندان تیرا۔ اجے نہیں تڑپے، سینے دا ٹیلا کے کہو سبحان اللہ۔ کڈا اچا نام تیرا، ختم نبوت دی گل، کڈا اچا نام تیرا، سب تو اچا نام تیرا، اعلیٰ خاندان تیرا، داتا رحمان تیرا، آیتاں سنان والیا، فلکاں تے جان والیا۔ ابو جہل بے ایمان تے اینڈ کمپنی اپنے یاراں بیلیاں نو رات نو لینا ابو جہل نے نیرے چ تے کہنا آؤ محمد دا قرآن نہ سن کے آئیے صلی اللہ علیہ وسلم، لوک لوک کے چھپ چھپ کے، باقی دوجیاں نو کہنا نیڑے نہ جایا جے، او اس طرح نہ کریا جے، نعوذ باللہ ساحر مجنون شاعر گل نہ سنیا جے۔ تے آپ رات نو جڑے وڈے وڈے بدماشن کٹھے ہونے تے کہنا آؤ محمد دا قرآن سن کے آئیے صلی اللہ علیہ وسلم۔ آیتاں سنان والیا، فلکاں تے جان والیا، فلکاں تے جان والیا، شان تیری بلے بلے، توجہ کریا جے گل مکن لگی، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے۔ جمعے تو بعد لوگ ملن کے سرگودے آن والا طالب علم کی کہہ گیا جے تے کھڑک کے دڑکے کیا جے، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، رب بھی سلام کلے، رب بھی سلام کلے، رب بھی سلام کلے، دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا، فلکاں تے جان والیا۔ تو میرے محترم پیارے بھائیو، پنجواں ایک کم ہے ذاق طعم الایمان، جو اللہ دے رب ہون تے راضی،
اور دین اسلام دے دین ہون تے راضی تے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے آخری نبی ہون تے راضی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے بندے نو ذاق طعم الایمان، اللہ ذو جلال ایمان دا ذائقہ لذت مٹھاس نصیب فرما دیندے نے۔ آؤ میں شروع تو گل دہرا دیاں، اگر ایمان دا ذائقہ لذت مٹھاس چاشنی سکون سرور چاہندے ہو، پہلا کام تقدیر تے ایمان مضبوط کر لو، دوسرا کام ایک دوسرے دے نال محبت صرف اور صرف اللہ دی خاطر کرنی ہے، کوئی مطلب کوئی مفاد کوئی جناب لالچ نہیں ہونا چاہیے۔ تیسرا کام ساری کائنات تو ود کے پیار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کرنا ہے۔ چوتھا کام کفر نو ناپسند جاننا ہے، کفر دا نعرہ نہیں مارنا، کفر نال محبت نہیں کرنی، یاری نہیں لانی۔ تے پنجواں کام اللہ دے رب ہون تے راضی، یا اللہ میرا داتا دستگیر نفع نقصان دا مالک، مسجد دے اندر بھی تو، بازار دے اندر بھی تو، گھر دے اندر بھی تو، محلے دے اندر بھی تو، تے دین اسلام تے دین ہون تے راضی تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آخری نبی ہون تے راضی۔ اے پانچ کام اسی اللہ دی توفیق خاص نال کر لئیے، انشاءاللہ الرحمن خالق کائنات ایمان دے نال ساڈے سینے لبریز فرما دے گا، ایمان دی مٹھاس سانو ملے گی۔ اے جتنے ذائقے نے جتنیاں لذتاں نے دنیا دے اندر سارے ذائقیاں تے پھر ایمان دا ذائقہ غالب آئے گا۔ جدو ایمان دی مٹھاس ملے گی پھر مسجد چ دل لگے گا، پھر نماز چ دل لگے گا، پھر تلاوت چ دل لگے گا۔ اللہ اکبر۔ پھر میرے محترم پیارے بھائیو قرآن و سنت دیاں باتاں کرنو مزید دل چاہے گا، کتنا پیارا کرے۔ میں دعا گو ہاں اللہ رب العالمین محترم میاں محسن عبدالوحید صاحب اور انہاں دے دیگر رفقا بھائی عرفان صاحب جو محبت کر دے احترام کر دے گھرانوں سجاندے نے، خالق کائنات انہاں دے گھرانوں شاد آباد رکھے۔ تسی سارے احباب تشریف لے کے آئے، شاہاں ان سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ اے تیرے پیارے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے پروانے نے۔ میرے محترم بزرگ اشرف ساکی صاحب سمندری تو تشریف لے کے آئے۔ اے محبت اے پیار اے جذبہ اے ولولہ صرف اور صرف رحمان نو راضی کرن دی خاطر ہے۔ انشاءاللہ رحمان ضرور سانو ایمان دی مٹھاس نصیب فرمائے گا۔ میری دعا ہے اللہ رب العالمین سانو سب نو جب تک زندہ رکھے ایمان دی دولت دے نال زندہ رکھے، جو دنیا تو جائیے پھر پیغام اے آئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے دنیا تے آن دا مقصد ہے، اے دنیا تو جان دا مقصد ہے۔ شاہاں تو راضی ہو جا، جدو رحمان راضی ہو گیا انشاءاللہ گل بن جانی ہے۔ آخر دعوانا ان الحمدللہ۔